التماس دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک حجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعہ من ساعت اللیل والنہار ولیا وحافظا قائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ارزق طوعا وتمتعہ فیہا طویلا اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد 35 سال علی دی دھی دی قبر تے مجاوری کی تی فضا جدہ شام دے باروں میں نوکرہ بابا تیرا جدہ شام دے باروں پھپھی نو دفن کر بیٹھا نا تیرا رتروں والا امام تے سجادہ کیا آما ہن وطن تے ول جلوں ملکہ زنجبار کمر صدی کر کے دیئے باکر جیوی کہڑا وطن امام فرمایا میں نے جان دی نانے دا مدینہ سجاد دے گلچ بائیں پا کیا دیئے بھلا نہ راویں اج دے بعد میرا اوہ مدینہ ہے جتھے تیری رول موئی پھپھی دی کبارے اللہ بھلا کری حاضری مکمل ہو گئی وعدہ وفا ہو گیا جناب دیاں زیارتاں دا شرف حاصل ہو گیا انتہائی پیارا بھائی جناب آصف رضا حیدری صاحب بعد تشریف فرمائیں ڈھیر سارا لمبا سفر کر کے حاضری جا کے دیونی چلو میرے حصے دی مکان تھوڑے وقت ڈھیر ہو جا جتنے تائیں پیوت پتر دی کنڈ نظر آن دی رہی جھولی چاہ کے دعا کریں دی رہی تے جدہ سجاد تے باکر اکھاں تو اون ڈھیر ہوئے نا اس ویلے عالیہ دی قبر تے جھان کیا دیئے ہون ماں کل ہی رہ گئی ہے اللہ بھلا کری میں صدقے ہو جائے میں ٹور رہے ہیں تا ہے کر چھوڑے اس حیدتن وجر عظیم مل سی میں صدقے ہو جاؤں قبر تے جھان کیا دیئے ہون ماں کل ہی رہ گئی کم کیا کر دی ہائی اے جو 35 سال قبر تے بے کے گزارس کم کیا کر دی ہائی فجر دی نماز پڑھیا وقت پورا کرے ہا ختم قرآن وقت قرآن بند کر کے عالیہ دی قبر تے رکھے ہاں خالی مشک چاوے ہاں دور آبادی تو ون کے پانی بھرے ہاں مشک پانی دی بھر کے چورستے تے آکھلوے ہاں ہر آندے ویندے بندے نو ملکہ زنجبار پانی پیواوے ہاں سردار پر لیا جڑے پانی پی لوے نا انہاں دا شکریہ ادا کرے ہاں تے جڑے پانی نہ پیویں ہاں کنڈ پچھو ٹھڈا سا بھر کے آکھیا نے جو پہ پیندے میں توڑے کول کوئی شے منگ دی پئیاں میں صدقے ہو جاواں اللہ تیرا بھلا کرے لوگ پوچھے نا ضعیفہ اے جنگالے یقیناً اتھے نزدیک پانی کوئی نہ ہو سکتی پتہ نہیں کیڑا دورو پانی بھرانی تے اتھے آکے پیوینی تے اجراتی نہیں لیندی اس دی وجہ کیا ہے تھڑا سا بھر کیا کیا ایڈا دوروں پانی بھر کے اتھے بغیر اجرت دے توانو اس واسطے پیوینیاں جو میرے واندھے دریا دی مانتے تسے مارے ہیں اللہ تیرا بھلا کرے میں صدقے ہو جاؤں آئی صاحب میرے حصہ دی مکانی ہو گئی میں صدقے ہو جاؤں میں نوکراں تیرا بی بی آکھیا ایڈا دوروں پانی بھر کے بغیر اجرت دے اس واسطے پیوینیاں میرے واندھے دریا دی مانتے تسے مارے گئے اللہ بھلا کری ایک دن ایک دور دا کافلہ پتہ نہیں کیڑے رات اپی آندہ ہے ملکہ زنجبار آندہ ڈٹھا فضا مشک پانی دی چاہی آخری گالے دے بعد وین پیا کردہ فضا مشک پانی دی چاہی چورستے تے آ کھڑی ملکہ زنجبار نو رستے تے ویک کے کافلے دے سالار نے کافلہ روکیا
میں ایڈی وڈی غربت دے سطح رکھاں جڑا ٹور آیا ہے انہوں ہنج دی خیرات مل ویسی قافلہ رکیا فضا پانی پیوامنا شروع کیتا جدہ سارے قافلے پانی پی لیا نا آخر تے قافلے دا سالار گھوڑے تو لتھا اس جیب وچ ہتھ پایا کچھ درہم کٹ کیا دے ضعیفہ میں جان دا تو پانی پیوامن دی اجرت نہیں لیندی اے میں تینوں پانی پیوامن دی اجرت نہیں پیا دیندا مہربانی کر اے تھوڑے جے پیسے رکھ لے تیرا برکہ پھٹ گیا ہے چادر نوی لے لویں چادر دا نام آیا فضا مٹی تے بے کے قافلے دے سالار علیہ پاسے بے کیا دیئے تے میں نو غریب سمجھے جدہ میں وسدی ہم میں نو حسین ماں سڑیں دا واہ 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 میں نو کراں بابا میں نو کراں بی بی آدیے تے میں نو غریب سمجھے جدہ میں وسدی ہم میں نو حسین ماں سڑیں دا حقیقت دا گریا اتنا ہی ہوندہ ہے مولا امام حسین علیہ السلام تیری لڑ دی ہانج دے صدقے تیرے صغیرہ کبیرہ گناہ معاف کرنا ایک دن علی دی دھی دی قبر تے آ بیٹھی آلیا موت حق کے ہر کہیں مر ونجنے دسا جدہ میں مرساں میری قبر تے تیرا نانا محمد آسی میری سین فرمایا ماں ضرور آسی تیرا بابا علی فرمایا ضرور آسی تیرا حسن بھیرا آلیہ فرمایا مسارے آسن قبر تے متھل مار کیا دیئے وہ تیرا غریب بھیرا حسینی آسین فرمایا ہاں ماں بی بی آدھی آلیہ آپ انصاف کر متہ میرے میت تے آکے تیرا کربلا دا نواب بھیرا حسین آکے اماں اپنی دھی دی قبر تے اتنا عرصہ رہی ہیں چوکھی دور آئی میری رولمئی دھی دی قبر واہ واہ اے ہے تیری چاندہ ہے کداں تا میری دھی دی مرحبا میں نو کراں جی بابا نو کراں بی بی آدیاں آلیا متا حسین میں کو گلہ چدے ہوئے اما اپنی دھی دی قبر تے اتنا عرصہ رہی ہیں چوکھی دور آئی میری رول موئی دھی دی قبر میں صدقے ہوا دے اجازت میں معصومہ دی قبر تے جاواں میں لمبا پڑھ گیا تھوڑا ہور پڑھنا ہے تقریباً 13 میل سفر ہے جڑے شام دے دوار بیٹھے ہو معصومہ دی قبر تو علی دی دھی دی قبر پہاڑی رستہ ہے میں اختصار نال اتنا ہی پڑھ سکدا اس پہاڑی رستے تے پھپھی اور بھتریجی دی قبر دے درمیان چاچا اتنا فضا ٹوری جو پہاڑی رستے تے راہ بن گیا چڑھ پیا 5 محرم دا دل نماز فجر دے بعد میں پہلے گزارش کی تھی اگے پورا کر دی ہائی ختم قرآن آج ایک سپارہ پڑھے اس طبیعت تے گھبراہٹ محسوس ہوئی قرآن ٹھپ کے آلیاں دی قبر تے رکھی اس قبر تے متھلا کیا دیئے 60 سیندن جو ہون بچ دی نا قبر حل گئی فرمایا تو کوئی بے وارث ہے وارثاں کو سڑ مار ایمیں مدینے دو منہ کی تس دوئیں ہتھ سر تے رکھے مدینے والے پاسے منہ کر کے دیئے سجاد میں تیرے نال جنازے چویندی رہی ہاں تو شام دے بازار اچ گئی ہیں میں تیرے نال گئی ہاں تو حلب دے بازار اچ گئی ہیں میں تیرے نال گئی ہاں تو شرابی دے دربار اچ کھڑ کے روندہ رہی ہیں میں تیرے نال کھڑی رہی ہاں آدھیے باکر جیوی تیرے تے میرے تے فرق اتنا آئی تے کو کنڈ تے مرندے ہیں میں ہتھاں تے جھلیں دی رہی ہاں واہ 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 بی بی آدھیے سن دائیں تا میرا آخری ویل لئی ڈھیر بندیاں دی اکھ دا وضو ہو گیا نہیں بھیرا جڑا بندہ اجن تائی نہیں ہے کر سکے آپ انصاف کر جے کو سڑیس او سوکھا ہے زہر ملی ہوئی جگر دے ٹکڑے کپید کے بہر پیان دن اتھاؤں بائیں ودھا کیا دن آپ نہ سگدا مگر باکر پیان دیں باکر جو رات ودھی ڈٹھی درجات بلندوں نے میرے چاچا مرحوم حاجی سید ظفر حسین شاہ دے اتھائیوں وین کر دے ہن باکر جو رات ودھی ڈٹھی ہے نا پیوں دا سر جھولی اچ پاک کیا دیں ہون تا زہر جگر نو کھا گئی ہے ہون رات کیوں رونا ہے بزرگوں پڑھ دے ہیں سجاد پتر دی داڑھی چوم کیا دیں شام دے بار ہوں فضا تے گئی بدلی موت نچھائے آدھر میری پگ دا وارث جلدی وانیو متا ونجے مرحبا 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 تیرا نوکانہ سیدادہ
جی بابا نوکرہ دیوانی ہو گیا تنی شام دے بار ہوں فضا تے گئی بدلی موت دی چھائے میری پگ دا وارث جلدی ونج متا ونجے دائی گھبرائے باقر امام دا منہ چم کیا دے بیٹھے میڈا غسل کفن کریں بعد دے وچ پہلے اوکوں ونج دفنائے نہیں بھول دے وقت شریفاں کو ساڑے پالن والی صدقے ہو جاواں اجازِ امامت دے نال باقر شام دے باروں آئے جدہ باقر آئے اس ویلے قبر تے متھل آئی بیٹھی ہے تیادی بیٹھی آئی سڑے آتا ہے اجن تائیں آیا کوئی نہیں قبر حل گئی فرمایا ماں منگ نہ دعا انشاءاللہ میرے سجاد دو خیر ہوئے کنڈا لے پاسے باقر امام آکھڑے دوئے ہتھ متھے تے رکھے تے باقر فرمایا السلام علیکے یا جاریت الزہرا فرمایا او بطول دے پردے بڑھا مڑا لی میرا سلام ہوئی اے نہیں جو سنجاتا نس جڑی سندی بھی قرآن ہی چوہائی جڑی بلندی بھی قرآن ہی چوہائی سنجان گئی ہے مگر غور نال باقر دا چہرہ ڈٹھس وات آلیہ دی قبر تے متھا لا کیا دی آلیہ قبر تو بہرانا غور نال ویکھ باقر اکبر دیا شکلہ کھڑا دینا آدھے باقر دی داڑی لے پئیے انہیں لگے دائے میرا اکبر مرحبا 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 میں صدقے ہو جاؤں صدقے ہو جاؤں باقر امام فرمایا آماں نہیں اٹھی سکدی ہاتھ رکھ کر میں سہارا دے ماں ہاتھ باقر امام دے ہاتھ رکھیس تے اٹھ دی جاتے پوچھیس بابا نہیں آیا سیدہ دے ڈاڈی گلے نہ دے میرے بابے نو زہر مل گئی زہر دا نام آئے امام دا ہاتھ پہ آئی وات مٹی تے جھن پئی ہے ہاتھ بن کیا دیئے باقر زندگی ودا میں تیرے نال مدینے ویندی تیڑا بابا میڈا شام دا سنگتی ہے اندھے ہاتھ تے پیر میں آپ بڑے سا اندھی داڑی چونکے اکسا اکھا کھول شام دی سنگتی ملانا مرحبا مرحبا صدقے ہو جاواں اندھی داڑی چونکے اکسا اکھا کھول شام دی سنگتی ملانا او میں کائنات قربان کر دے ہوں باقر امام فرمایا نہیں ڈاڈی بس کر تیری اے حالت میں کہ فرشتے اللہ دی عبادت چھوڑے نہیں اٹھی سنگدی سارو نہ کر میں سر جھولیت پاواں نہیں بھرات سر باقر امام جھولیت پائے فضا دی آنکھا بند ہو گئی والے چاہت بیٹا پھریں دا یاد بیٹا اللہ کفن بھیج ساڑی موسلا مر گئی ہے واہ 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 تیری جوانی ہوئے آدھا بیٹھا اللہ کفن بھیج ساڑی موسلا مر گئی ہے سیدہ دائی دے بوئے سالے لیندہ وڈائے سالے ساڑے نال جنازے چوئے دے اللہ مان تیری جوانی ہوئے آدھا بیٹھا کفن بھیج ساڑی موسلا مر گئی ہے میں کائنات قربان کر دے ہوں میں ہی میں پڑھ دانا آسیہ مریم حوا لوبا بطول سیم دی کنیز کو حسن کو فن کا فون دیتا بزرگ پڑھ دیں جنازہ تیار ہوئے تے پتر گھنانا ہوئے مہدی بھیرا بزرگ پڑھ دیں شکار نینو دے کریں دے ماں کو بھولیں دے ودے قیمن کے تانا دیتا ہی تو سشائی پہ کریں دے اور تو اڈی ماں رہویں دے اکو پانی بھی گئیں دیئے ایک گھوڑا کا ودا کیا دے سنے آئی وے آئی جو اتھا پانی بھی گئیں دیئے یا باقر تے دید پئیے سادے مسافر کون مر گئی ہے سیدہ دے میں غریب دی ماں آدھے کھڑوان میرے نال ڈھیر ساری فوج ایسا جی نوکران تیرا آدھے مسافر کون مر گئی ہے سیدہ دے میں غریب دی ماں واہ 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 میں صدقے ہو جاواں سیدہ دے بھی کوئی نہیں میں غریب دی ماں سیدہ دے او مر گئی ہے جنو حسین ماں سڑے واہ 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 میں صدقے ہو جاواں تیرا نوکران سیدہ دے او مر گئی ہے جنو
حسین صدقے ہو جاواں رومن اللہ 400 بندے وضو کیتا صفہ بن گئیاں باقر مصلی امامت آئے تیری فقہ دا مسئلہ ہے جدہ پیش نماز جنازہ پڑھاون لگے وارث کو اجازت لے دے اللہ گواہ صفہ بنیاں باقر امام پیچھا منہ کر کے دے داؤد اجازت دے تیری ماں دا جنازہ پڑھاوا داؤد دے کھانے سیدہ دے نیوی سنجاتا تیری بازار رلڑل سیدہ دے نیوی سنجاتا تیری نروار دیوانال مرحبا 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 اینی بڑھ دیا نا جلسہ کربلا میں صدقے ہو جاؤں سیدہ دے نیوی سنجاتا تیری نروار دیوانالی ماں او میں کائنات قربان کر دے جنازے دے بعد داؤدہ دے مولا دے اجازت اسمادہ مہوے دے آئے جڑ بندہ آجل تئی ہے نہیں کر سگیا سیدہ دے سامنے توڑی ماں میتے 4 پتر فضا دے آؤ کھڑے داؤد کو فن دے بند کھولے چہرہ نمودار ہوئے چہرے تے جھان کیا دے اماں میرا سلام فضا دیا آنکھا کھولیاں بی بیا دیا بسم اللہ میرا حسین بی بی یادیا حسن عباس سجاد آدھے نہیں امام داؤدہ یحییٰ محمد فضا دیا آنکھا بند ہویاں ترچھی نگاہ نالوے کیا دیا باکر سن دائیں تو میرے نیڑے آ باکر کول آئے بی بی آدھیا باکر انہا کو آنکھ میرے میت تو دور ہو ونجینا باکر آدھا مل دی کیوں نئے پترہ کھڑے نہیں آدھیا باکر میڈے ہوئینا تو ہوئے آوینا جدا چادر مگ دی جدا آدھیا چادر دیا میں توڑے نبی مرحبا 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 میں تیرا نوکر جی کرا آدھیا میں کر میڈے ہوئینا تو ہوئے آوینا جدا چادر مگ دی میں صدقے ہو جاؤں جس وین واسطہ اتنی محنت کر آئے ہیں او وین کر کے ممبر بھیرا دے حوالے پیا کرنا رومن اللہ ہون 4 پتر ماں دے میت آ کھڑے داؤد قدمت یچ لائے آدھے مولا جیندی ہائی تا تواڈی نوکر آئی ہون مر گئی ہے دے اجازت اسماد میت وطن تے گھنوے نے جنہیں دھیاں دے پہ کے بیٹھے ہو آدھے مولا دے اجازت اسماد میت وطن تے گھنوے نے آئے عجب باکر نہیں بولیا یا علی دی دھی دی قبر حل گئی بی بیا دیا باکر روکے نہیں جنہ دے جیندے ہوئے میت وطنہ تے گھنوے بی بیا دیا میڈا سجا دیو بیمار آئی میرا خبر ہو کر سوال سیدہ موئی آلیہ دی قبر تے دفن معصومہ دے کول کیوں اللہ گواہ فضا دے پتر میت چاکے ٹر پھین جدہ غریب علیہ قبرستان جو گزرن انہا ماد میت زمین تے رکھیا باکرہ دے کیوں نے گھنویں دے ہاتھ بن کیا دل مولا ڈسائے جکی جا قبر کہہ دیئے سیادہ دے میں غریب دی پھوپھی دیئے آئے دل مولا اتھاؤں گزرے آئے قبری چوکڑیاں لے ہاتھ بہرے ساڑی ماں دا ہاتھ بدا کیا دیا یہ ہر موڑتے ساڑے آئے وہ نال رہیے ہون کیوں ہے وطن تیار شام دی نگری لعنت اللہ قوم ظالمی اجرکم اللہ